رحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بے شمار لا تعداد انگنت درود و سلام بے حد و حساب لا تعداد آمنہ دے لال شیمہ دے ویر بدر منیر رب دے حبیب ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے دوستوں اور بزرگوں اور واجب الاحترام پردہ نشین اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ ذوالجلال والاکرام نے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہوں بڑی ہی عزت مقام وقار دے نال نوازے ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے
صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں نوں چلدے پھردے جنتی آکھے رضی اللہ عنہم و رضوا عن۔ پاک پیغمبر علیہ السلام دے پروانے دیوانے ہر صحابی دا مقام اپنے۔ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا مقام الگ ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا مقام الگ ہے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا مقام الگ ہے، حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دا مقام الگ ہے۔ الگ الگ مقام دے نال اللہ ذوالجلال والاکرام نے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں نوں نوازے ہے۔ جس طرح کہ پہلا خلفائے اربعہ دے اندروں 3 صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین انہاں دی سیرت دا تذکرہ ہو چکے ہے۔ اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ الرحمن میں کوشش کراں گا کہ داماد مصطفیٰ شیر خدا حیدر کرار فاتح خیبر فاتح خندق جناب حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دی سیرت دے حوالے دے نال گفتگو کیتی جائے۔ اللہ ذوالجلال والاکرام نے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نو بہت مقام و مرتبے نال نوازے ہے۔ اور ایک بات شروع دے اندر عرض کر جاواں، ساڈے اُتے ہر واری دبا ہی آندا ہے، اسی یہ دبا دور ہی کرن تے رہنے ہیں کہ یہ جی وہابی حضرت علی نو نہیں ماندے رضی اللہ تعالیٰ عنہ۔ میں آنا جڑا علی نو نہیں ماندا او مسلمان ہی نہیں، دائرہ اسلام دے اندروں ویسے ہی خارج ہے۔ جڑا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے شان مقام و مرتبے دا انکار کرے، اللہ ذوالجلال والاکرام نے ایسا مقام و مرتبہ عطا فرمایا۔ بڑیاں لوگوں کو سنیا ہوئے گا، آج ایک وہابی دی زبان دے اندروں بھی سننا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ دا مقام و مرتبہ کی ہے۔ پاک پیغمبر علیہ السلام نے فرمایا من سب علی فقد سبانی، فرمایا کہ جن نے علی نو گالی کڈی گویا میں محمد نو کڈی ہے صلی اللہ علیہ وسلم۔ جڑا علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے تبرہ کرے گویا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تے تبرہ نہیں کیتا، آمینہ دے لال تے تبرہ کیتا صلی اللہ علیہ وسلم۔ پاک پیغمبر علیہ السلام دے نال حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں کئی ایک رشتہ داریاں جوڑ دیاں نے، چاچا زاد بھائی بھی نے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے بچپنے دے اندر 10 سال دی عمر دے اندر اسلام قبول کر رہے ہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام دے ایک حساب دے نال بھائی بھی لگ دے نے۔ آمینہ دے لال نے آکھیا علی تو میرا ویر ہے میں تیرا ویر ہے، کیوں؟ پاک پیغمبر علیہ السلام دی 6 سال دی عمر ہے، مقام ابوا دے اتے پاک پیغمبر علیہ السلام دی والدہ ماجدہ جدائیاں دے گئیاں، دنیا تو جا چکیاں۔ پاک پیغمبر علیہ السلام نو پالنے والا چاچا ابو طالب دی بیوی فاطمہ بنت اسد رضی اللہ تعالیٰ عنہ جو مسلمان نے انہوں نے حضرت آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نو پالیا سنبھالیا بڑا کیتا۔ آمینہ دے لال جدوں بڑے ہوئے فاطمہ بنت اسد دنیا تو گئیاں، آمینہ دے لال نے اپنا قمیض اتار کے گلے دے اندر پایا، انہاں نو قبر دے اندر بھی خود اتاریا سی
حضرت علی دی والدہ نو رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام دیاں بڑیاں رشتہ داریاں حضرت علی نال، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال بڑی مقام و مرتبہ اور بڑی محبت کی تھی آمینہ دے لال نے۔ آؤ اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ سے غور فرماندے ہیں جانا، اور پاک پیغمبر علیہ السلام دے فرامین تے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے، اللہ ذوالجلال والاکرام دا قرآن کہہ رہے ہیں او لوگ اللہ نو بڑے پیارے نے جڑے یتیماں مسکینان قیدیاں نو کھانا کھلاندے نے۔ اس آیت دا شان نزول کیے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ، حضرت علی تے فاطمہ دے بیٹے حضرت حسن تے حسین بیمار ہو گئے نے رضی اللہ تعالی عنہ، پاک پیغمبر علیہ السلام کول آقا کول تشریف لے کے آ گئے۔ اللہ دے پیغمبر حسن و حسین بیمار ہو گئے نے، پاک پیغمبر علیہ السلام نے فرمایا علی تے فاطمہ تسی انج کرو نا تین روزے رکھو، اللہ ذوالجلال والاکرام حسن و حسین نو شفا یاب فرما دیں گے۔ ایک اے شان نزول ہے، دوسرا شان نزول ہے حضرت علی تے فاطمہ رضی اللہ تعالی عنہ نے روزہ رکھ لیا، حضرت علی مزدوری تے چلے گئے، جا کے سارا دن مزدوریاں کیتیاں، شامہ پیانا شیر سوا سر جون لے کے آئے، علی رضی اللہ تعالی عنہ لے آ کے فاطمہ نو دیتے، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ چکی چلائیے آٹا بنایا، آٹا پاک کے روٹی پاک کے سامنے آئی ہے، افطاری دا وقت ہے، باہر دروازے تے دستخط ہوئی ہے، اہل بیت والے میں یتیمان اللہ دا واسطے کچھ کھانو دے دے، ایک روٹی پکی ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا حسن بیٹا جانا جا کے یتیم نو روٹی دے کے آ جان، یتیم نو روٹی دیتی ہے، دوسری روٹی پک کے تیار ہوئی، پھر دروازہ کھٹکھٹایا گیا، جی میں مسکینان اہل بیت والے بڑی بھوک لگی ہے کھانوں کچھ دے دے، حضرت حسن نے دوسری روٹی دے دیتی ہے، تیسری روٹی پاک کے سامنے آئی نا، دروازے تے دستخط ہوئی ہے، اہل بیت والے میں قیدی اندروں رہا کو کے آیا، کئی دنوں دا بھوکھا وان کچھ کھادا کوئی نہیں، اہل بیت والے ہو کھانا کھلا دو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے تیسری روٹی اٹھائی ہے، قیدی نو دے دیتی ہے، کھانا کھلایا، کھانا کھلا کے فری ہوئے، آمینہ دلال دی طرف جا رہے ہیں، آسمان تو جبریل قرآن لے کے آ گیا، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ اللہ ذوالجلال والاکرام فرماتے ہیں سانو لوگاں نو کھانا کھلان والے یتیماں مسکیناں نو کھانا کھلان والے بڑے ہی پیارے لگ دینے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ لوگاں نو کھانا کھلان والے، اوے اہل بیت نال محبت کرنے والے، حضرت علی کسے کولوں منگیا نہیں سی کر دے بلکہ لوگاں نو دیتا کر دے سن۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ عرفات دے میدان دے اندر کھڑے نے، ادھروں ایک بندہ مانگدا مانگدا آ گیا، آ کے کہن لگا علی جی مینوں بھی کچھ دے دے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اوے میرا دل کر دے تینوں ایتھے ہی لمبیا پا لواں، تینوں ایتھے 5 فٹ کراں۔ اوے میدان عرفات دے اندر لوگ رب کولوں مانگدے نے، تو بندیاں کولوں مانگنا پھرنا، چل رب کولوں مانگنا۔ آکھن لگا کچھ دے دے۔ حضرت
حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او بیٹا حسن گھر دے اندر چلا جان، تیری ماں فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول 6 درم پینے 6 درم لے آ کے فقیر نو دے دین۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ گئے نے آکھن لگے ماں جی 6 درم دے دے، آکھن لگیاں میں اپنی شاپنگ واسطے اپنے کام کاج واسطے رکھے سن، وہ بھی علی رضی اللہ تعالیٰ عنہ نے منگوا لین۔ حضرت علی آ جاندے نے رضی اللہ تعالیٰ عنہ، حضرت علی فرمان لگے فاطمہ تیرا بھی رب تو توکل اٹھ گیا، لے آنا مینوں درم دے دے۔ درم اٹھائے نے اس فقیر نو دے چھڑے نے۔ حضرت علی دروازے تے ہی کھڑے نے، ادھر ایک بندہ آیا، بندہ آ گیا، آ کے کہن لگا حضرت علی جی میں اونٹ فروخت کرنا چاہنا ہوں، اے اونٹ میرے کولو لے لو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میرے کول تے 6 درم سن، وہ بھی قید مسکین نو دے چکے ہیں، وہ بھی فقیر نو دے چکے ہیں، میرے کول تے کچھ بھی نہیں۔ وہ بندہ کہن لگا میں گھروں قسم اٹھا کے آیا سن، اج حضرت علی نو اونٹ دے کے جاواں گا، کنے دا دینا؟ میں 60 درم دا اونٹ فروخت کراں گا۔ حضرت علی نو کہن لگا تسی اونٹ میرے کولو لے لو، اگے فروخت کر کے 60 درم مینوں دے دینا، باقی جڑے بچے وہ اپنے کول رکھ لینا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ ہجے اونٹ نو بن نہیں رہنے، ادھروں بندہ آ گیا، آکھن لگا علی جی اونٹ فروخت کرنا ہے؟ ہاں ہاں اونٹ فروخت کرنا ہے، کنے دا لے گا؟ آکھن لگا 120 درم دا اونٹ لینا چاہنا وان۔ حضرت علی نے اونٹ دے حوالے کیتا، حضرت علی نے رب دے راہ دے اندر دیتا، 6 درم دیتے، اللہ نے حضرت علی نو فوراً 60 درم دیتے، فوراً 60 درم اس موقع دیتے۔ گویا ہے کہ نیکی کریے 10 6 کریے تے رب 60 دیندا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ لوگاں دے کولو مانگ دے نہیں سن، دیندے سن۔ آج حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے کے حضرت حسن حسین دا نام لے کے منگیا جاندہ ہے، وہ غلط کر دینے لوگ جڑے انہاں دے نام تے مانگ دینے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے لوگاں نو دیتا ہے۔ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے پاک پیغمبر علیہ السلام نو فرماندے ہویا سنیا، آقا فرماندے نے صحابیو علی جنتی ہے رضی اللہ تعالیٰ عنہ، علی فی الجنہ، علی جنتی ہے رضی اللہ تعالیٰ عنہ۔ آقا نے فرمایا دنیا دا مومن علی، جیڑا دنیا تے مومن ہوئے گا تیرے نال پیار کرے گا، جیڑا منافق ہوئے گا تیرے بارے دل دے اندر بغض رکھے گا، وہ بندہ مومن ہو ہی نہیں سکتا جیڑا علی نال بغض رکھے رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عامر بن سعید، حضرت سعد بن وقاص رضی اللہ تعالیٰ عنہ، 2 راوی نے بیان فرماندے نے میرے تے تواڈے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام غزوہ تبوک تے تشریف لے جا چکے نے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مدینے شہر دے اندر اپنے پچھوں چھڑ کے گئے، علی مدینے دے اندر رہنا رضی اللہ تعالیٰ عنہ۔ اس جنگ تو علاوہ ہر جنگ دے اندر علی اگے نظر آئے نے۔ غزوہ احد دا میدان ہوئے، جھنڈا اسلام دا علی دے ہاتھ دے اندر۔ غزوہ خندق دا میدان ہوئے، اسلام دا جھنڈا حضرت علی دے ہاتھ دے اندر رضی اللہ تعالیٰ عنہ۔ غزوہ تبوک دا موقع پاک پیغمبر تشریف لے جا چکے نے، حضرت علی مدینے دے اندر نے، مدینے دیاں عورتاں نے تانے مارے، علی لگدا جنگ تو ڈر گیا، علی تاں پیچھے رہ گیا،
علی لگتا ہے جنگ تو ڈرنا شروع ہو گیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کو برداشت نہ ہویا، جلدی نال کوڑا پکڑے، دوڑاندے دوڑاندے آمینہ دے لال نال جا ملے نے، لشکر اسلام نال جا ملے نے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے علی تو بھی آگئے ہیں رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت علی نے دسیا اللہ دے پیغمبر جی نے ایداں ایداں تانے مارے گئے نے۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے علی تو اے گل نہیں پسند کردہ جی میں موسیٰ دا پائی ہارون سی، موسیٰ دی ہارون دے نال رشتہ داری سی، علی میری تیرے نال ہارون طرح رشتہ داری ہے۔ موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے، پچھو اپنا نیب تے خلیفہ بنا کے حضرت ہارون نے گئے علی میں غزوہ تبوک تے جا رہے ہیں سان، پچھو تینوں خلیفہ اپنا محمد دا بنا کے علی میں جا رہے ہیں رضی اللہ تعالیٰ عنہ۔ پاک پیغمبر علیہ السلام نے علی نو اپنا نیب بنایا۔ آمینہ دے لال نے فرمایا، حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے آقا نے فرمایا من احب علی فقد احبانی، من احبانی فقد احب اللہ عز وجل۔ فرمایا لوگو جن نے علی نال محبت کی تھی گویا میں محمد نال محبت کی تھی، جن نے میں محمد نال محبت کی تھی گویا اللہ تعالیٰ نال محبت کی تھی ہے۔ فرمایا لوگو اسی طرح ہی فرمایا جن نے علی نال بغض رکھیا رضی اللہ تعالیٰ عنہ انہیں میں محمد نال بغض رکھیا، جن نے میں محمد نال بغض رکھیا گویا اللہ تعالیٰ نال بغض رکھیا۔ جیڑا علی دا انکار کرے گویا رب رسول دا انکار کردا ہے، جیڑا علی نال محبت کردا ہے گویا اللہ رسول نال محبت کردا ہے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام نے پھر حضرت علی واسطے دعا کی تھی، اور دعا کی کمال دی کی تھی۔ آقا فرماندے نے اللہ علی نو گرمی دے اندر گرمی نہ لگے، سردی دے اندر سردی نہ لگے۔ حضرت علی واسطے دعا کی تھی رضی اللہ تعالیٰ عنہ۔ اور مفسرین محدثین لکھتے ہیں حضرت علی گرمیاں دے اندر سردیاں لے سوٹ پا لیندے سن، سردیاں دے اندر گرمیاں والے حضرت علی نو گرمی سردی لگدی نہیں سی۔ آمینہ دے لال نے دعا کی تھی حضرت علی واسطے رضی اللہ تعالیٰ عنہ۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا پاک پیغمبر علیہ السلام دے نال ایک دامادی رشتہ، سب تو اعلیٰ رشتہ دامادی رشتہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر دے داماد بھی سن رضی اللہ تعالیٰ عنہ۔ حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جوان ہو گئی ہے نا، حضرت ابو بکر عمر آئے رضی اللہ تعالیٰ عنہ، اللہ دے پیغمبر فاطمہ جوان ہو گئی ہیں، رشتہ آقا فرماندے تلاش کر لو۔ حضرت ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ لبدیاں تلاش رشتہ کرن لگا، گئے کتے سیدھا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیکھو علی فاطمہ دا رشتہ لے کے ہیں کیویں؟ حضرت علی فرماندے نے ٹھیک ہے، فرماندے ٹھیک نہیں علی پکا سمجھ، اے رشتہ تیرے واسطے پکا۔ حضرت ابو بکر عمر رضی اللہ تعالیٰ عنہ واپسی آئے، اللہ دے پیغمبر رشتہ پسند کر کے آ گئے۔ کندہ پسند کیتا جے؟ آمینہ دلال مسجد نبوی تشریف فرمایا اللہ دے پیغمبر علی دا رشتہ۔ آقا نے فرمایا ابو بکر عمر جو تہاڈی پسند ہے میں محمد دی بھی وہی پسند ہے رضی اللہ تعالیٰ عنہ، علی دے بارے میری بھی وہی پسند ہے۔ حضرت ابو بکر عمر اتھے ہی باس نہیں، آمینہ دے لال فرماندے نے ابو بکر عمر تہاڈا جو فیصلہ تہاڈی جو پسند ہے اللہ دی آسمانہ تے بھی وہی پسند ہے کہ علی نال فاطمہ دا رشتہ ہونا چاہیے رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے حضرت علی نال اپنی بیٹی دا رشتہ طے کیتا، مقرر کیتا۔ پاک پیغمبر علیہ السلام نے
بینک بیلنس نہیں ویکھیا دولتاں نہیں ویکھیاں بلکہ حضرت علی تے ماڑے جیسن غریب سن حضرت علی جس مکان دے اندر رہندے سن حضرت حارثہ بن نعمان دا مکان کرائے دے اتے رہ رہے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے فاطمہ میں تیرے واسطے علی دا رشتہ پسند کر لیا فاطمہ مینوں علی نالو اچھا کوئی نہیں دسدا علی نال مینوں بڑی محبت ہے بڑا پیار رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام نے آقا نے حضرت علی دا نکاح فرمان لگے علی جی حق مہر واسطے کوئی چیز ہے نا شادی واسطے کوئی چیز ہے نا اللہ دے پیغمبر کوئی چیز نہیں حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنی زرہ اٹھائی ہے زرہ اٹھا کے نال ایک تلوار لئی ہے بازار دے اندر نکل گئے فروخت کرنے واسطے فروخت کردیاں کوئی 270 درہم لگاندا ہے کوئی 280 درہم لگاندا ہے تلوار تے زرہ فروخت کر دے 270 درہم دین 280 درہم دین چل دیاں اگوں حضرت عثمان آ گئے رضی اللہ تعالی عنہ مفسرین نے لکھے محدثین نے لکھے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے او کنے دی زرہ فروخت کرنا چاہندے نے اے 270 لگ دینے 280 لگ دینے حضرت عثمان فرماندے نے حضرت عثمان نے اپنی جیب دے اندر ہاتھ ڈال لیا 480 درہم کڈ کے دے دیتے دوسری روایت دے اندر آندا ہے حضرت عثمان فرماندے نے زرہ دیاں کڑیاں تسی گن لو عثمان کو لو اونے درہم لے لو حضرت عثمان اج کیا جاندہ حضرت عثمان تے حضرت علی دا بڑی دشمنی سی حضرت ابو بکر عمر دی علی نال دشمنی سی اوے اگر دشمنی ہوندی کدی رشتہ لے کے جاندہ کوئی آپ دے دشمن واسطے اوے دشمنی ہوندی کوئی شادی دے پیسے خرچ کردہ پھر نکاح دا موقع ہون نکاح برات آ رہی ہے برات لے کے آ رہے نے آقا نے ویکھیا سارے صحابہ موجود نے ابو بکر تے عمر موجود نہیں برات دے اندر ابو بکر عمر کیوں نہیں آئے جی ابو بکر عمر کہندے سن گھر دا معاملہ اپنا آپ دا ہی تسی ہو آؤ چلو خیر ہے ساڈی ہو کے تے آ جانا آقا فرماندے نے صحابہ او علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر عمر تو بغیر اے نکاح ہو ہی نہیں سکتا ابو بکر عمر اس نکاح دے گواہ اور اے نکاح دے گواہ میں نہیں بنایا آسمان تے رب نے بنا دیتے نے گواہ فرمایا اس نکاح دے ابو بکر عمر گواہ نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ والوں ابو بکر عمر گواہ ہو گئے حضرت علی والوں حضرت عثمان گواہ بنے نے رضی اللہ تعالیٰ عنہ ایک گواہ بنے نے تاں رشتہ قائم ہویا اور پھر رشتہ قائم کرن تو بعد پاک پیغمبر علیہ السلام نے فرمایا فاطمہ بیٹا علی بڑا غریب آدمی بیٹا زیادہ مطالبے نہ کریں علی نو زیادہ تنگ نہ کریں زیادہ خرچہ نہ منگیں تو وہ بھی پھر نبی دی بیٹی سی کسی عام انسان دی بیٹی نہیں سی بیٹی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی میرے تے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام نے اپنی بیٹی نو نصیحتاں وصیتاں کیتیاں پاک پیغمبر علیہ السلام بیٹی دی رخصتی دا وقت آ گیا آقا علیہ السلام دی بیٹی نے رونا شروع کر دیتا کیوں جدو رخصتی دا وقت ہوندا ہے اس وقت بیٹی نو ماں بڑی یاد آندی ہے ماں دیاں بڑیاں محبتاں یاد آندیاں نے سیدہ فاطمہ نو ماں یاد آنا شروع ہو گئی پاک پیغمبر علیہ السلام جلدی نال گھر تشریف لے کے آئے آقا فرماندے نے فاطمہ بیٹا اللہ غنی ہے اسی محتاج ہاں فاطمہ تیرے نال باپ والا پیار بھی کرنا مان
فاطمہ تیرے نال ماں والی محبت بھی کرنا وان اللہ دی قسم اگر بیٹی کروں الوداع ہون والی بیٹی یتیم ہوئے اس بیٹی کو لو پوچھو اس بیٹی دے دل تے کی گزر دیا نے اس بیٹی وہ بیٹی جان دیے یار شاندہ رب بھی جان دین او دے دل تے کی گزر دیا نے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے فاطمہ اے تینوں نصیحتاں وصیتاں تیری ماں خدیجہ نے کرنیاں سن رضی اللہ تعالی عنہ فاطمہ وہ وصیتاں کرن دے علی غریب علی کولوں زیادہ مطالبے نہیں کرنے ایک وقت پھر ایسا بھی آیا پاک پیغمبر علیہ السلام آقا فاطمہ دے گھر تشریف لے کے آئے پتہ لگا فاطمہ بیمار ہے آقا نے دو صحابہ نو نال لیا آقا فرماندے نے صحابیوں آؤ نا فاطمہ دا پتہ لے آئیے آقا دروازے تے آئے نے پاک پیغمبر نے دروازہ کھٹکھٹایا اندروں آواز آئی من دقل باب کون ہے دروازہ کھٹکھٹان والا سیدہ فاطمہ نے پوچھے آقا فرماندے نے بیٹا میں تیرا باپ محمد صلی اللہ علیہ وسلم فاطمہ دروازہ کھول دے فاطمہ فرماندی نے ابو میرے کول ڈبوٹا موجود نہیں ابو میرے کول سر تے لین واسطے چادر نہیں حدیث پاک دے الفاظ نے پاک پیغمبر علیہ السلام نے اپنی چادر نو دروازے تو اندر سٹیا فاطمہ نے پردہ کیتا آمینہ دے لال کر تشریف لے گئے سیدہ نے رونا شروع کر دیتا آقا فرماندے نے فاطمہ گل کیے سیدہ فرمان لگیاں ابو جی آج ایک دو دن نہیں بلکہ ایک ہفتہ ہو گیا فاطمہ نے کھادا کچھ نہیں رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام آقا دی آنکھاں دے اندروں بھی آنسو آ گئے ادھروں حضرت علی بھی آ گئے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے فاطمہ اگر ایسا معاملہ سی اگر بھوک لگی سی مینوں دس دیندی ہون میں تیرے واسطے کچھ انتظام کر لیندا فاطمہ فرماندیاں نے میں کروں قدم اٹھان لگی سان میرے باپ نے نصیحتاں وصیتاں کیتیاں سی بیٹا علی غریب زیادہ مطالبے نہیں کرنے میں اپنے جیندیوں جین علی تواڈے کولوں مطالبہ نہیں کر سکدی رضی اللہ تعالی عنہ پاک پیغمبر علیہ السلام نے بیٹیاں وسان دے ول بھی دسے نے آقا نام دے ول بھی دسے نے انج نہیں آکھیا جویں میرے تیرے معاشرے دے اندر کیتا جاندا ہے اے دھیے ساس ایک سنائے تے چار سنائیں سورا بولے تے اگوں گل نہ کرن دیں آمینہ دے لال نے فرمایا فاطمہ علی غریب زیادہ مطالبے نہ کریں رضی اللہ تعالی عنہ ایک دن اینڈ بیٹھے ہاں کچھ آپس اندر چپکلشی ہو گئی حضرت علی ناراض ہو گئے حضرت علی باہر نکل گئے سیدہ فاطمہ اپنے باپ دے گھر آ گئی آمینہ دے لال فرماندے نے شاماں پہ گئیاں فاطمہ گھر کیوں نہیں گئی ابو جی علی نال میری لڑائی ہو گئی ہے آمینہ دے لال اٹھے آقا فرماندے نے فاطمہ پلا پہلا ہی دس دے میں آقا سیدھے گئے مسجد نبوی دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مٹی دے اتے لیٹے ہوئے نے آقا فرماندے نے قوم یا ابت تراب اوے مٹی دے اپے اوان علی کھڑا ہو جان رضی اللہ تعالیٰ عنہ حضرت علی کھڑے ہو گئے آقا علی دے کپڑے آپ صاف کرن دینے اپنے ہتھاں نال کپڑے چاڑن دینے پلا یارو دیکھو تے صحیح اگر باپ انجدہ ہوئے باپ تے جوائی دا کوئی پلا فرق رہ جاندہ جوائی نے بھی باپ نال محبت کر کے دکھائی ہے آمینہ دلال نے جوائی نو سمجھایا ادھر اپنے کارائن آکھے اب فاطمہ بیٹا علی نال ناراض ہو کے کارا گئی ہیں اگر فاطمہ ایسے حال دے اندر تینوں موت آ جاندی میں محمد نے تیرا جنازہ نہیں سی پڑھنا کیوں تو علی نال ناراض ہو کے کیوں آئی رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام نے دونوں طرف محبت کر کے دکھائی ہے
حضرت فاطمہ نال اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال محبت کر کے دکھائی۔ آمنہ دے لال نے گھر وسان دا ول دسیا۔ ناراضگی دی وجہ کی بنی ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہندے سن کہ میں ابو جال دی بیٹی نہ دوسرا بیاہ کرنا، دوسرا رشتہ کرنا۔ آقا نو پتہ لگا، آقا نے فرمایا علی اے ہو ہی نہیں سکدا، ایک گھر دے اندر ایک چھت دے تھلے محمد دی بیٹی ہوئے اور محمد دے دشمن ابو جال دی بیٹی ہوئے، اے نہیں ہو سکدا۔ جی ابو جال دی بیٹی نہ رشتہ کرنا ہوئے گا، فاطمہ نو چھڑنا ہوئے گا۔ پھر حضرت فاطمہ دے جیندے جی ساری زندگی حضرت علی نے دوسرا نکاح نہیں کیتا۔ حضرت فاطمہ تو بعد کئی نکاح کیتے ہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے تھے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ نو فرماندے نے عرب دے سردار نو بلاؤ، اللہ دے پیغمبر جی عرب دے سردار تسی ہو؟ آقا فرماندے نے نہیں، میں تے آدم علیہ السلام دی آل دا سرداران، آدم دی اولاد دا سرداران، عرب دا سردار علی رضی اللہ تعالی عنہ۔ پاک پیغمبر علیہ السلام دے کول چند ایک صحابہ آئے، حضرت علی دی شکایت لے کے آقا فرماندے نے صحابیوں علی دی شکایت نہ کرو، کیوں؟ آقا فرماندے نے من کنتم مولا فعلی مولا، فرمایا جیڑا اجندہ علی مولا ہے او دا میں مولا، مولا تو مراد دوست ہے، علی میرا بھی دوست ہے، تواڈا بھی دوست ہے، علی میرے نال محبت کردہ ہے، تسی علی نال محبت کرو، علی نال اللہ تے اس رسول محبت کردہ ہے۔ غزوہ خیبر دا موقع آیا، صحابہ جنگ لڑدے راتاں پہ گئیاں نے، آقا فرماندے نے صحابیوں لیٹ جاؤں، خیبر صبح فتح ہوئے گا، میں اس بندے دے ہاتھ دے اندر چنڈا دیاں گا جے نال اللہ اس دا رسول محبت کردہ ہے، او اللہ تے رسول نال محبت کردے نے۔ آقا فرماندے نے او دے ہاتھ دے اندر چنڈا دیاں گا، صبح ہوئی نا، صحابہ فرماندے نے ساری رات ہی گزر گئی، ہر صحابی کہندا ہے اج چنڈا میرے ہاتھ دے اندر آئے گا، میرے ہاتھ تے اللہ خیبر نو فتح کرے گا۔ سارے اس انتظار دے اندر صبح ہوئی نا، سارے صحابہ دے اندر نظر دوڑائی ہے، کوئی صحابیاں دے اندر سارے نظر آ رہے ہیں، حضرت علی نظر نہیں آ رہے۔ آقا فرماندے نے این علی این علی، علی کتھے جے، علی کتھے؟ اے علی رضی اللہ تعالیٰ عنہ بیمار نے، اکھاں خراب نے۔ آقا نے اپنا لب لگایا، لب نکالے حضرت علی دی اکھاں تے لگایا، حضرت علی فرماندے نے میریاں اکھاں انج ٹھیک ہوئیاں، اس تو بعد ساری زندگی درد نہیں کیتیاں۔ حضرت جابر دی ہانڈی دے اندر لب لگیا، لب پیا جابر دی ہانڈی 1400 صحابہ کھا گئے، او لب مبارک پاک پیغمبر علیہ السلام دان، او لب لگیا تے پیڑاں مکیاں نے، جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے، بھکھاں مکیاں نے لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں، او دی جتی تو میں پگواراں، کلی پگ کی سارا جگواراں، پاشانہ شیمان دین ویر دیاں، پاشانہ بدر منیر دیاں۔ صبح ہوئی نا، حضرت علی دے ہاتھ دے اندر چنڈا دیتا گیا، حضرت علی اگے بڑے، مرحب سامنے آ گیا، آندے علی سامنے آئے نے، مرحب کہنے لگا، چھوٹا جہا بچہ سامنے آ گیا، علی واپس لوٹ جا، علی کسے نوجوان نو بھیجن، علی میں تیرے نال مقابلہ نہیں کرنا چاہنا۔ حضرت علی فرماندے نے مقابلہ کر، مرحب نے مقابلہ کیتا، حضرت علی تے وار کیتا، حضرت علی نے وار کیتا، مرحب دا ایتھو رکھ کے ناف تک کٹ کے رکھ دیتا، اور پھر نعرے دیاں صداماں بلند ہوئیاں۔ پاک پیغمبر دے کول حضرت علی آئے، آقا نے حضرت علی دا متھا چومیا، پیار کیتا،
فرمایا علی دی ہاتھ تے اللہ نے خیبر نو فتح فرما دیتا، خیبر نو فتح کیتا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جدو آقا ہجرت کر کے گیا نا، ہجرت کر کے پاک پیغمبر جان لگے، میرے تے تواڈے پیروں مرشد جناب محمد گلاں بہت زیادہ شارٹ کٹ کر کے کریے نے۔ پاک پیغمبر علیہ السلام ہجرت کر کے جان لگے نے، بیت اللہ دی طرف مڑ مڑ کے ویندے نے۔ آقا فرماندے نے چاندا سی دل میرا پڑھدا نمازاں میں، پاک خدا دے اگے کردا نیازاں میں، لوگاں دے کنی پاندا نیک آوازاں میں، تیری اولاد نہیں ہون نیک خبیر دین۔ پاک پیغمبر علیہ السلام حضرت علی نو امانتاں پڑھائیاں نے۔ آقا فرماندے نے علی نے صبح لوگاں دیاں امانتاں واپس کر کے مدینے آ جانا۔ لوگاں نے ساری رات پہرا دیتا، آمینہ دے لال نو لوگ شہید کرنا چاہتے سن، معاذ اللہ سما معاذ اللہ۔ صبح ہوئی نا تلواراں لے کے اگے بڑھے، چاہ کے بسرا کھولے، اندروں حضرت علی نکلے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ لوگوں نے سوال کیتا علی تینوں پلا ڈر نہیں لگا؟ ایمان ہوئے تے انجدہ ہوئے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے جس طرح دی اس رات نیند آئی سی کدے آئی نہیں۔ علی وجہ ایڈی پکی نیند۔ حضرت علی فرماندے نے آمینہ دے لال نے کیا سی؟ امانتاں واپس کر کے علی مدینے آ جائیں، میں مدینے جانا ہی جانا سی، جو مرضی کر لیندے میرا کچھ نہیں سی بگاڑ سکتے۔ حضرت علی امانتاں واپس کر کے آمینہ دے لال دے پیچھے مدینے پہنچ گئے۔ پھر پاک پیغمبر علیہ السلام نے فرمایا علی فلاں فلاں جگہ تے جاؤ، عورت نے چٹھی لے کے جا رہی ہے ساڑھے خلاف، جاسوسی رکا دے کول، او لے کے آؤ۔ میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ حضرت علی پہنچے نے، اسی مقام دے اتے عورت نو پا لیا۔ عورت نو کہن لگے تیرے کل جاسوسیت والی تحریر رکا دے دیں۔ آکھن لگی صدقے جاواں قربان جاواں میرے کل کوئی تحریر نہیں۔ حضرت علی فرماندے نے بی بی تیرے کل تحریر ساری تلاشی کی تھی گئی۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نال جڑے صحابہ سن اندے نے علی دے کل کوئی نہیں، واپس ٹور چلیے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ہم قدیبہ محمد امی انسا ربہن، یا محمد نے جھوٹ بولیا یا دا رب بھول گیا، انج نہیں ہو سکتا۔ حضرت علی فرماندے نے آمینہ دے لال نے فرمایا تحریر بی بی کو لے، بی بی تیرے کول تحریر ہے کیوں؟ سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، کسے غور دا بیان چنگا لگ دا ہی نہیں، دل نبی دے نظارے کولون راج دا ہی نہیں، سونا اے ہو جیا جگ وچوں لب دا ہی نہیں۔ حضرت علی فرماندے نے بی بی ورنہ دوسرا ہاتھ استعمال کرانگے، بی بی تیری تلاشی کرانگے۔ انہیں اپنے والا دیاں مینڈیاں دے اندروں چٹھی نکال کے دے دیتی۔ حضرت علی لے کے واپس آئے۔ پھر غزوہ خندق دا موقع آیا، کافران دی 10,000 دی فوج آئی ہے۔ انہاں دے اندر عمر بن عبد ود بھی کافر بڑا جنگجو نوجوان ہے۔ جدوں کافران دیاں فوجاں آئیاں آ کے ویکھیا مدینے دے اگے خندق کھودی ہوئی ہے، انہیں پچھو گھوڑا دوڑایا، گھوڑا دوڑا کے خندق دے قریب آیا، جتھوں چھوٹی خندق سی چھلانگ لگا کے پار چلا گیا، جا کے مدینے دے اندر جا کے آوازاں لگاندا ہے او مدینے والے ہو تو اڈے اندر کوئی جنگجو ہے تے باہر آئے، مدینے والے ہو کوئی نوجوان ہے تے باہر آئے۔ حضرت علی کھڑے ہو گئے، آقا فرماندے نے علی بیٹھ جان، عمر بن عبد ود کھڑا ہے۔ حضرت علی فرماندے نے اللہ دے پیغمبر اجازت دے دے، اج دا
دا کام تمام کر کے آوان پھر کہندا نوجوان ہوئے حضرت علی پھر کھڑے ہو گئے آقا فرماندے نے علی بیٹھ جانا پھر تیسری بڑی کھڑے ہوئے آقا فرماندے نے علی جا چلا جانا او دن المقابلہ کر کے آنا عمر بن عبد وہ دو بندے نے جدے اندامنے ہزار بندہ آ رہے ہیں عمر بن عبد وہ دونا دا مکونی عمر بن عبد ود دا مقابلہ کر سکتے ہیں وہ سارے انہوں گرا دیندہ ہیں حضرت علی نوں آقا نے اپنی تلوار پھڑائی ہے آقا نے خود پگ بنی ہے جالیو دے مقابلے دے اندر حضرت علی آئے نے آکے کہن لگے عمر بن عبد ود تو تینہ شرطان دے اندروں ایک منظور کر لینا ہے پہلی شرط پیش کرنا پہ آمان اہرہ اسلام دے اندر داخل ہو جانا آندہ ہو نہیں سکتا دوسری شرط واپس چلا جا اپنی جان بچا جانا آکھن لگا واپس مڑ جامان مدینے دیاں عورتان ادھر دیاں عورتان مینوں تانے مارن گیاں حضرت علی فرماندے نے تینوں مدینے دیاں عورتان اگر میں واپس ہو گیا مینوں جنت دیاں حوراں تانے مارن گیاں حضرت علی فرماندے نے چل پھر وار کارن آکھن لگا علی چھوٹا جہاں بچہ مان علی تیرے نال مقابلہ نہیں کوئی جنگ جو پیجن حضرت علی فرماندے نے وار کر بعد دے اندر نہ کی موقع نہیں دیتا انہیں وار کیتا حضرت علی نے ٹال نہ ڈکیا ٹال کٹ کے حضرت علی دی پیشانی تے وار لگا حضرت علی زمین تے گرے نے دوبارہ کھڑے ہو گئے حضرت علی نے ایکو وار کیتا عمر بن عبد ود دا سر کٹ کے رکھ دیتا نعرہ تکبیر دیاں والا بلند ہویاں آقا فرماندے نے علی تو اللہ دا شیر ہے اسد اللہ علی اللہ دا شیر ہے پاک پیغمبر علیہ السلام دا پروانہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ پھر صلح حدیبیہ دا موقع آ گیا تحریر حدیبیہ دا معاہدہ کون لکھ رہے ہیں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اتے لکھیا ہے من محمد رسول اللہ اے معاہدہ کیتا جا رہا محمد رسول اللہ دی طرفوں حضرت علی کو اور پاک پیغمبر نے فرمایا علی وہ کہن لگے جی اگر تو انہوں رسول اللہ مان دے ہوں دے اسی تو اڈنال کیوں جنگاں کرنیاں سن محمد لکھو رسول اللہ کٹ دیو آقا فرماندے نے علی رسول اللہ دے اتے قلم پھیر دے علی فرماندے نے اللہ دے پیغمبر ہو ہی نہیں سکدا علی محمد نام دے اتے قلم نہیں پھیر سکدا یہ علی دی محبت ہے آمینہ دلال دلال اور میری تیری محبت کیا آمینہ دلال دلال اہے علی دی محبت دے دعوے تے بڑے کرنے ہیں علی آمینہ دلال دے نام تے قلم نہیں پھیرن دیا تو ربیع الاول آنا کیک تے لا الہ الا اللہ محمد رسول اللہ لکھ کے کیک دے اتے ظالمہ چھریاں چلا دینا تو کیک دے اتے چھریاں کیڑے کام نہیں اسی کر دے دعویٰ حضرت علی دی محبت دا حضرت علی نال محبت ہے جنہیں حضرت علی نے جیویں آمینہ دلال نال محبت کی تھی انج کر کے دکھاؤ حضرت علی دی سیرت اپناؤ کردار اپناؤ میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم پاک پیغمبر علیہ السلام دا ہر ایک دی محبت دا اندازہ اپنا کوئی حضرت علی نال محبت کر دین جناب منہ دے اندروں پنگ دے سوٹے لا کے چرسے سوٹے لا کے سوا سر دے اندر پا کے حضرت علی دا نام بھی الٹا لیندا جاندا لی علی علی کردا جاندا میری محبت دا معیار اپنے میں علی نال محبت کرنا رضی اللہ تعالی عنہ علی دے نال محبت کرنا علی دا پیار نال نام لینا علی دا نام لینا پاک منہ دے نال پاک ہو کے وضو کر کے مسیح تے وڑ کے ممبر تے چڑھ کے آنا علی
رضی اللہ تعالی عنہ نے علی دے نال اپنی اپنی محبت دا معیار او کڈا سونا لگدا جے نام علی دا کیوں بنگیاں نو مننے غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جان مقام علی دا شرابی کی جان مقام علی دان بس وہابی ہی جانے مقام علی دان حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے اے میرا علی میرا علی میرا علی ہے اللہ کا وہ شیر ہے ولیوں کا ولی ہے اے میرا علی تیرا علی سب کا علی ہے رضی اللہ تعالیٰ عنہ پاک پیغمبر علیہ السلام نے حضرت علی نال محبت کر کے دکھائی ہے آمینہ دلال آخری حدیث سنو آمینہ دلال ایک انصاریہ صحابیہ دے گھر دے اندر موجود نے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑا بندہ دروازے تے آئے گا دروازہ کھٹکھٹ آئے گا اندر آن دی اجازت دے دے اجن نال انہوں جنت دی بشارت دے دے دروازہ کھولیا گیا سامنے حضرت ابو بکر صدیق کھڑے نے رضی اللہ تعالیٰ عنہ مرحبا ابو بکر اندر آ جاؤ تو انہوں جنت دی بشارت حضرت ابو بکر اندر آئے پھر دروازہ کھٹ گیا پوچھیا گیا جڑا دروازے تے آئے گا اندر آن دی اجازت بھی دے دے انہوں جنت دی بشارت بھی دے دے ویکھیا گیا حضرت عمر آئے نے جنت دی بشارت دیتی ہے پھر دروازہ کھٹکھٹایا گیا آمینہ دلال فرماندے نے جڑا بندہ دروازے تے آئے گا انہوں اندر آن دی اجازت بھی دے دیا گیا انہوں جنت دی بشارت بھی دے دیا گیا دروازہ کھولیا حضرت علی سن رضی اللہ تعالی عنہ علی دا مقام اپنے علی نال محبت کریا کرو علی نال پیار کریا کرو رضی اللہ تعالی عنہ میں تے کہنا جو علی نال محبت نہیں کردا آمینہ دلال نال محبت نہیں کردا جو علی نال محبت نہیں کردا اللہ نال محبت نہیں کردا جو علی دا انکاری ہے تمام صحابہ دا انکاری ہے علی نال محبت کرنی چاہیے علی نال پیار کرو اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کیتا تو صاحب آپ نے سنے اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے حضرت علی نال محبت کرن دی توفیق عطا فرمائے اونا تے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین